سوال نے مر ربو کا تیرا رب کون ہے ما دینو کا تیرا دین کیڑا ہے بندہ عرض کرے گا فرشتے ہو میرا رب اللہ ہے تے میرا دین جیڑا ہے او اسلام ہے تے پھر چاہیدہ تے اسی خدا دا بھی دس دیتا تے دین دا بھی دس دیتا انہوں چھڑ دیں دے لیکن فرشتیاں چھڑیا کوئی نہیں انہاں کیا تریجا سوال لازمی ہے ایدہ جواب دیو گے تے چھڑاں گے خدا دی باری آئی تے پوچھیا تیرا رب کون ہے دین دی باری آئی تے پوچھیا تیرا دین کیڑا ہے پر جدو کملی والے دی باری آئی فرشتیاں نے حضور نو سامنے لے آندا آکن کے بول او مولوی بول ممبر تے میں کے ایدے بارے کی آنا سے اینو علم غیب کوئی نہیں اینو دیوار دے پیچھے دا علم کوئی نہیں اے حاضر بھی نہیں اے ناظر بھی نہیں اے حیات بھی نہیں اے کچھ نہیں جاندا اے کچھ نہیں کر سکدا ایہی آنا سے جدوں ساڈی واری آئے گی فرشتے آکھن گے کملی والے اے آندا سی خدا